السلام علیکم جی، جمعہ مبارک، کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ خیریت نال ہو؟ بچے ریڈی ہو گئے نیں نماز پڑھن واسطے تے ٹائم ہو گیا تقریباً 1:15 دا۔ ہاں جی، امام علی، کدھر جا رہے ہو آپ؟ جمعہ پڑھنے۔ جمعہ آتا ہے آپ کو؟ لا الہ آتی ہے؟ سناؤ۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ماشاءاللہ۔ ہاں جی قاسم علی۔ چلو جی، تنگ نہیں کرنا، ادھر سے ہی لا الہ پڑھنی ہے، ٹھیک ہے؟ چلو جی۔ ہاں جی، السلام علیکم۔ کی حال جے؟ طبیعت سے ٹھیک جے؟ ماشاءاللہ۔ یہ نا بچوں نے جو ہے نا یہ پتھر مار مار کے نا یہ سارے بلب فانوس وغیرہ جو ہے نا یہ توڑ دیے ہوئے ہیں۔ تو کوئی بات نہیں، بچپن میں میں بھی ایسا ہی تھا، میں وی بڑے تروڑے نیں تے اج اوہ واپس مل رہیا ہے۔ ہیں جی؟ وعلیکم السلام۔ خوبصورت ہونا چاہتے ہو، ہم سا حسیں ہونا چاہتے ہو۔ تے ایہہ کی کم کیتا ہے، منہ کالا کرنا پے گیا؟ منہ کالا نہیں کیتا بٹ جی، ایہہ سکن اگے نا مٹی بڑی آ گئی سی۔ تے فیر اتے وی مٹی مل لئی ہے؟ اتے میں ملتانی فیر مٹی ملی، ایہہ ہن صاف ہو جاندا چہرہ۔ تے تہانوں گجراتی مٹی نہ دئیے؟ نہیں، گجراتی مٹی دے اتے لگی ہے نا۔ گجراتی مٹی جیہڑی ہے نا، اوہ بڑی قابل مٹی ہے۔ ویکھو، پورے پاکستان کی، پوری ورلڈ تے جاندی ہے گجراتی مٹی۔ تسی ملتانی مٹی لانی شروع کر چھڈی ہے۔ جنے بھانڈے شانڈے، برتن شرتن، تہانوں پتہ نا، مٹی دے ہوندے نیں، سارے گجراتی مٹی دے ہوندے نیں۔ جی۔ ٹھیک ہے۔ تے کی ہو گیا؟ ہیں؟ ایہہ سٹائل بن رہے ہیں، سٹائل۔ ادھر دیکھو ذرا۔ واہ جی واہ۔ ریڈی ہو رہے ہو؟ ہیں؟ ہاں بولتے ہیں۔ جبريل عليه السلام فقال: هذه ليلة النصف من شعبان. ولله فيه عتقاء من النار۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، جدوں 15ویں رات آوے شعبان دی، شعبان دی نصف رات آوے جدوں، جدوں شب برات آوے گی، لیلۃ النصف من شعبان آوے گی، نبی کریم علیہ السلام نے فرمایا، تیل لے کے دیو تے سر چڑھاؤ۔ اوہ جان کے اوہنے مشہور ہون واسطے کیتا ہے۔ مشہور ہون واسطے کیتا نا پیر جی۔ کی سگریٹ چوری ہو گئے نیں بندے دے؟ سگریٹ بندے دے چوری ہو گئے نیں تے تھانے ٹر گیا۔ FIR کٹو میری۔ جی ہاں، اوہناں کھچ ماری ہے، فیر جج صاحب کول ٹر گیا۔ اچھا جی۔ تے چاہ چل رہی ہے جی، پہلی چاہ اج۔ سادی۔ سادی چاہ۔ اور نال کوئی شے نہیں۔ فٹافٹ بولے نیں اج، نال کوئی شے نہیں۔ اوہناں اگے جی بوٹیاں تے فلانی شے تے فلانی۔ اج یعنی کہ تہاڈا دل ہے کوئی نال شے ہووے۔ جی تے دینے آں پیسے تہانوں، ٹینشن نہ لو۔ میں تہانوں دساں، میرا اج موڈ سی کہ میں موبائل سیل کر دیاں اپنا۔ موبائل نہ کرو۔ ایڈی مہنگائی ہو گئی پاکستان چ، کیونکہ بچیاں دا آ رہیا۔ بھا جی ویکھو نا، ہن ماشاءاللہ بچیاں دا سال نواں سٹڈی دا شروع ہون لگا۔ کتاباں، یونیفارم، بستے، ہر چیز نویں۔ تے بھا جی ہن ماشاءاللہ جیہڑا بھائی، ہاں جی، ویکھو میں سیٹ ویچاں دا نا۔ ایہہ گل اصل بھا ہوراں کیتی ہے کہ ایہنے ویچنا ہے۔ ابے ہوراں گھل دینا ہے۔ جان دیو، دیو ساڈے۔ نہیں آندے تے فیر جان دیو بھئی، ساڈے وی فیر بقایا دیو۔ تہاڈے کنے پیسے میں دینے نیں؟ 5000 روپے۔ ماشاءاللہ۔ جنے نوں نہیں دسنے نیں۔ کیا بات ہے۔ اوہ لین دین تے اوہ لیکھا ماں دھی بھاویں روپیہ ہووے۔ ویکھو، میں تہانوں آکھیا چڑھے مہینے دے دیاں، آندے نا 3 تریک ہو گئی، پیسے دے دیو۔ میں کہیا کیہڑا مہینہ مک گیا؟ نہیں، گل صحیح ہے۔ بھا جی، مہینہ کیہڑا؟ مہینہ چڑھدے آ۔ بھا جی۔ تہاڈا حق بندا، مہینہ چڑھ گیا، پیسے۔ تے بھا جی، کیہڑا مہینہ مک گیا؟ نہیں، تساں آکھیا سی چڑھے مہینے۔ چڑھے مہینے۔ تے میں، ایہہ کیوں منگدے نیں پئے؟ تے فیر ایہہ صبر کرن نا۔ او چڑھیا مہینہ پہلی تریک کیہڑی ہوندی ہے؟ تہاڈے اشارے تے کڈھ کے پیسے۔ ایہہ ماڑی گل نہ کریا۔ لین واری خجل کردے ہوئے سارے بندے کراندے آ۔ جی، جنے دا وی ہووے نا، جے تقریر دسی جاندی ہے نا، تے فیر تے ٹھیک ہے۔ لو جی، ایہہ پچھ لینے آں، یوٹیوب فیملی کول پچھ لینے آں جی۔ میں حاجی ہوراں دا دینا سی 5000 روپیہ، تے حاجی ہوراں نوں میں کہیا سی تہانوں چڑھے مہینے پیسے دے دیاں گے۔ تے اجے مہینہ مکیا نہیں تے ایہناں کھچ مارنی شروع کر چھڈی جے، پیسے دے دیو، پیسے دے دیو۔ نہیں تے تساں جیہڑا رولا پایا ہے نا، حالی چاہ پئے دیندے نیں۔ ہن دساں نا میں ساریاں نوں، فیر ایہہ نہ ہووے آکھن کہ پیراں نال ظلم ہو رہیا۔ ویکھ لو جی، اساں فٹافٹ بسکٹ وی منگا لئے نیں تے نان حلوہ وی آ گیا۔ تے دو نیں نا بٹ جی، اوہناں کلیاں کھان دیو نا ہن۔ ادھا وی نہیں کھانا، اوراں کرو پلیٹ۔ ایہناں نوں کھان دیو نیں، کتھے نال بہہ جاندے ہو تسی وی ہن۔ تے بٹ جی، حلوے چ کی پایا جے، بکرا یا موٹا یا چکن؟ مٹن جے۔ مٹن ہے؟ جی ہاں۔ چلو، ویسے تے فیر ٹھیک ہے فیر۔ چلو۔ کاجو بدام پائے جے؟ پانے نیں۔ پیراں نے کھانا ہے تے فیر ہن۔ چلو۔ صدر صاحب ماشاءاللہ جی نان حلوہ بانٹ رہے ہیں۔ اللہ پاک قبول کرے جی۔ تے ساڈے کاروبار چ برکت عطا فرمائے۔ اج کل پاکستان چ کم دے کوئی حالات نہیں جے ہے۔ مینوں پتہ ہے نال مڑے وی نیں، استاد جی جھکو نا۔ تے مہنگائی بڑی زیادہ ہو گئی ہے۔ او کھولو تے سہی۔ اوئے آکھیا تساں جیہڑا لانبھا دتے، ہن پتہ لگے لوکاں نوں کہ ایتھے خدمت ہوندی ہے پیراں دی، کوئی انجے نہیں۔ میں لو چکو، پتہ لگے۔ ایہہ چمچ تے پھڑو نا۔ مینوں کردے ہن، اوہناں آکھیا آ کے پلا پکے آ، میں نہیں گیا۔ میں ہاں جی، مینوں اوہناں فون آ گیا تے ایدھر آ جا۔ گڑ والے چاول نیں۔ تے پورے دنیا نوں وکھاندے آ پئے بھئی ایہہ چیز کھان لگے نیں۔ کھان کی لگے نیں جی؟ ایہہ کھادے، اونج کھادے وی نہیں لگنا تہانوں، ہے نا؟ بٹ جی، سونگیاں شونگیاں، پستہ شستہ سارا حاجی ہوراں نوں پا دیو۔ بس ٹھیک ہے۔ ست واری بسم اللہ شریف پڑھنا۔ بسم اللہ ست واری پڑھ لو تے لگ جائے۔ چلو۔ اونج میں نہ ہی لگے، اگے لگ لگ کے ویکھو ماشاءاللہ کتھے ٹر گئے ہو۔ نہیں، ہن کپڑے کھلے پائے نیں۔ جا، جا، سکس پیک بن گئے ایہنوں جی۔ ہر بندے نے اپنا نصیب کھانا ہوندا ہے۔ ماشاءاللہ۔ بہرحال ایہہ وے سانوں سنا کے نا گلاں تے ایموشنل بلیک میل کردے نیں تے اوہناں دے نال کیچ اپ وی، اوہ وی دسو۔ پیر جی، گل ایہہ نہیں ہے، گل ایہہ وے کہ تسی اج سوڑے پے گئے سو۔ تہانوں چاول اتوں اتوں نظر آئے نیں، وچوں بوٹیاں نہیں نظر آئیاں تے تساں آکھیا پیراں دی نہیں۔ ایہہ تے ہجے ویکھو اسی تہاڈے نال کرنے کی آں، ہجے تے روٹی the time پچھے ہے۔ ایہہ گواہ یوٹیوب فیملی، ایہہ کیمرہ جیہڑا نا ہر چیز محفوظ کر لیندا۔ ہاں جی، ہن راضی ہو؟ ہجے گوشت ول نہیں پئے جاندے، ہجے سبزیاں ول ہی رکھیا تہانوں۔ اوہ شامی۔ چلو۔ وعلیکم السلام۔ چلو جی، بسم اللہ۔ اج جیہڑا تساں لانبھا کڈھیا نا۔ آہو جی۔ ایہہ جی حاجی صاحب نے گاڑی میں رکھ دیاں چیزیں، کہندے نیں کہ بھائی۔ او میں صرف ایہہ فینٹا شوگر واسطے رکھیاں نیں۔ ایہناں دی شوگر لو ہو جاندی ہے تے فیر ایہہ ٹکی فیر یا اللہ خیر۔ کی یار، ٹکیاں رکھیاں جے۔ کی حاجی جی، قسم ہے۔ ٹکی روڑ چھڑی جے۔ ٹکی بدمعاش ہوئے۔ جتھے کم پینا تے نہ آنا بھائی، اوہ میری شوگر لو ہو گئی، میں ٹکی دیو۔ ہجے تسی ویکھو، حاجی صاحب آہندے نیں میں کھاندا کجھ نہیں۔ تے الحمدللہ کھانا کی ہے؟ گھنٹے دے وچ نا کوئی نہ کوئی آئٹم چلنی چاہیدی۔ گل کی کینسل کرنی تہاڈے ایس گروپ کول جیہڑا ہے، ایہہ کھان پین والا یوٹیوب والا گروپ جیہڑا ہے، کوئی گل ہور وی ہے کھان پین توں علاوہ؟ ایتھے لڑائی ایہہ ہوندی ہے، اج تیری واری ہے، کل میری واری ہے، پرسوں اوہدی واری ہے۔ ہن تسی استاد جی، ایہناں ہن بلایا اج۔ ہیں جی، ایہناں مینوں 5 وجے دا بلایا، 7:30 ہو گئے نیں۔ ہاں جی۔ کیوں جی استاد جی؟ جی ہاں جی۔ 5 وجے دا میں آ کے روڈ تے کھلوتے آں تے 6:30 پہ مینوں تسی اوتھوں بہاندے ہو کہ چلو چلیے۔ بلایا نہیں۔ تہانوں کنے بلایا؟ مینوں کال کر کے نا بلایا۔ کنے؟ حاجی ہوراں؟ مینوں حاجی۔ تے ہن کرو جیہڑی گیم کرنی جے، جیہڑا آرڈر دینا جے دیو۔ بند کرو فیر آرڈر۔ تسی آرڈر کی کرنا ہے؟ تسی آئے ساڈے نال ہو تے جا کے اوتھے آئس کریم والے جوس کے کھا پی آئے ہو، تے اوہناں نے پیسے ادا کر دیو پئے۔ میں جے میں کوئی آئس کریم کھادی ہووے یا جوس پیتے ہووے۔ تے باہر جا کے بل دیو۔ نہیں، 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 میں نہیں دتے پیسے۔ نہیں، نہیں۔ گھر دے رلدے نیں پئے، تے باہر ثقافتاں وی ہوندیاں نیں، ماشاءاللہ۔ ماشاءاللہ، سویر دا تہانوں لے کے میں کھوا کھوا کے چوہدری، بڑیاں آئٹماں حاجی ہوراں پائیاں۔ محلے فون کردا رہیا، جتھے کدھرے گڑ والے چاول بنے نیں، منگوا لئے نیں۔ چپس، بسکٹ، چاہ، حلوہ نان۔ ہور ہن تہانوں کی کھوائیے، ہن دسو؟ ہن تے KFC چلیے میرا تے۔ چلو، سانوں KFC کرنا جے تے KFC لے چلو۔ جیہڑے پرانے آئے نیں، فیر وی لائیے۔ جی۔ نہیں، نہیں، بولو، تسی بولو۔ بولنا کی ہے؟ تیری بےعزتی۔ بےعزتی کیہڑی بھائی؟ اچھا ویکھو، یقین کرو، شاید تہانوں ویکھن دا ایڈا مزہ نہ آئے جیہڑا مینوں مزہ آ رہیا نا۔ ایہہ روٹی واسطے کڈے کڈے کسب تے کشت کر رہے نیں کہ کوئی بندہ جیہڑا نا کوئی مد اٹھے۔ اوہنے آکھیا بھئی ایہہ، اوہنے آکھیا جیہڑا بولے دا اوہی نمک لیائے دا۔ تے اوہنے آکھیا قبر چ لاہن لگے تے فیر اک بولیا، اوہنے آکھیا چل نمک توں لیا۔ تے ایتھے وی اوہ حساب اے، ہن آ گئے نیں ایتھے۔ تے ایہہ بھائی ہوریں سپیشل 1000 دا تیل ساڑ کے آئے نیں۔ کم اے واپسی تے ایسے۔ واپسی تے کم اے تینوں۔ تے ایتھے آ کے ہن ویہندے نیں پئے بھائی۔ اونج قسمے لاج تہاڈا ایہہ وے، صحیح گل پیا کرنا۔ میں اوتھوں اپنے واسطے اک چاہ لیاواں تے پراں بہہ کے پیواں تے انج آواز تہانوں ایتھے آوے، انج چسکیاں دی آواز تہانوں ایتھے آوے۔ سارے آئے کی کرن؟ پتہ نہیں مینوں بلا کے آؤ چلیے تہانوں اج۔ تے مینوں وی فون کیتا نیں جی اپڑو۔ ایہہ ویکھ لیا جی، ایہہ ہوندا جی ویہلے۔ اوہنے آکھیا کدھر؟ نہیں، میں اگلے دن میں سنیا، اوہنے آکھیا، بندے نے آکھیا بھئی جا اوئے، زندگی دی چس لے جا کے، عیاشی مار۔ اوہنے آکھیا فیر؟ اوہنے آکھیا فیر کی، میں جا کے سوں گیا۔ ساڈی چس ایہہ ای یا کھا چھڑیا یا سوں چھڑیا۔ ہور گل ای کوئی نہیں ایتھے، کاروبار دی تے پتہ ای کوئی نہیں نا۔ قسم اے یار، بےعزتی اے، نری بےعزتی اے، شہرت ہو گئی اے۔ لوکاں آکھنا ایہناں نوں ہور کوئی گل ای نہیں اے۔ سو ایڈے ٹکریلاں نیں۔ ٹکیاں میریاں دیو تے میں جاواں۔ ٹکیاں ایہناں دیاں دیو، ویکھو جی۔ ایہہ ویکھو ایہناں دی عیاشی۔ ایہناں نے اپنا بندوبست پہلاں کیتا اے، شوگر تے میری تے لو ہو جانی اے جنی دیر چ آرڈر ہونا اے۔ تے میں تے ٹکی کھا کے مست ہوندا رہواں۔ دیو جی پیر جی، دیو نیں کوئی۔ لو جی۔ جی ضرور، ضرور، ضرور۔ ادھر سے پروگرام کینسل ہو گیا تے ہن آہندے نیں نویں سرے توں جیہڑا نا KFC چلنے آں تے اوتھے کوئی پروگرام بنانے آں۔ تے جے ایتھے وی کوئی اللہ دا بندہ نہ لبھا جیہڑا سانوں روٹی کھوائے تے فیر؟ یا اللہ تیرا شکر اے۔ لو جی حاجی جی، ہن وی جے تسی آکھو نا، ویکھو ہاں، ایہہ پوری بالٹی ماشاءاللہ حاجی ہوراں کھانی ہن۔ لو جی پیر صاحب، ساریاں کتھوں کھانی اے؟ ہن بوٹیاں وچ ویکھن لگے کیہڑی کیہڑی کھانی جے؟ ہیں؟ ویکھیو بوٹیاں ول پائیاں سی یا سارا سینہ سانوں ای پا دتا سو؟ میں تے ایہہ رائس منگوائے نیں جی۔ میں تے ایہی کھانا۔ دو تن بول تے پھڑو نیں۔ تے کھاؤ نا تسی، ہن کی جے؟ کھاؤ نا، کی جے؟ ویکھو، ویکھو، ایہہ ہن تے ثبوت وی لبھ گیا۔ ہاں جی پیر جی۔ لو جی، میری یوٹیوب فیملی، آج آپ نے سارا دن جو ہے وہ حاجی صاحب کا ڈائٹ پلان کیا ہے، کس طرح انہوں نے ویٹ کم کیا ہے، وہ آپ نے دیکھ لیا ہے۔ تے میرے خیال چ نا گھر جا کے وی اجے آکھنا کجھ دیو، کی پکیا جے؟ دودھ چاول دو۔ ہاں، کیا بات، ماشاءاللہ۔ لے جی، اج دے ولاگ دا جیہڑا دی اینڈ ہون لگا۔ تے اج تہانوں پتہ اے سارا دن جیہڑا نا حاجی صاحب نال ای گزریا تے لنگر ای چلیا تے سوہنا تے کھلا چلیا۔ چاولاں توں لے کے کڑک چائے تک۔ کڑک چائے تک انشاءاللہ دی اینڈ کراں دے۔ تے کھائی جا رہے نیں ماشاءاللہ، اللہ تعالیٰ خیر کرے۔ تے مینوں امید اے اگر تسی ایہدے تے عمل کرو تے ایس ڈائٹ پلان تے، تے تہاڈا وی جیہڑا نا ویٹ انشاءاللہ گھٹ ہو جائے گا۔ تے چائے پین لگے نیں تے ایہہ نال پارسل اے، پیکٹ ایہنوں، ایہہ نال اے۔ کیوں جی؟ ایہہ گھر جا کے سوں کے اک واری اٹھن دے تے فیر کھان دے 1-2 وجے۔ کیوں جی؟ لو جی، اج چاہ جیہڑی اوہ KFC تے چل رہی اے۔ ایہہ نال ای دریائے چناب اے، بڑا خوبصورت جیہڑا نا موسم وی ہویا، بڑی خوشگوار جی جیہڑا نا ہوا چلدی اے پئی۔ کی وہاں؟ ایہہ اسی اپنے بابے ہوری وہائیے کہ اسی کیوں کسے دے بابے ہوری وہائیے؟ کیوں جی؟ حاجی صاحب نے آکھیا سی نہیں کرانی۔